وسدی نگرے روندے ٹور پہ بین بھیرا کرما کملی دیا دیا نگرے روندے ٹور پہ بین بھیرا نانے دی وسدی نگرے روندے ٹور پہ بین بھیرا ٹھہر بھائی جان بادشاہ امام حسین علیہ السلام بچپن آئی پینگے شتے بیان حسین اور جوانا شبیر پینگے چرنے آنا نبی تو بستار چھوٹا ہے جلدی نال اتھے آئین جتا حسین روندہ بیٹھا آئی جلدی نال پتر نو چایا سیدہ دائے بطول دی خیال رکھے آج دے بعد میرا حسین روے نہیں سیدہ دائے میں نبی نو حسین دا روان چنگا نہیں لگدا آباد رہو میں بسم اللہ کرا تاؤں تا میں پیادہ نانے دے وسدی نگرے روندے ٹور پہ بین بھیرا آباد رہو روندے ٹور پہ بین بھیرا نانے دی وسدی روندے ٹور پہ بین بھیرا دیگر ویلے وقت کویلے دیگر ویلے وقت کویلے وطن ٹوری ای چاند زہرا نانے دی وسدی نگری روندے ٹور پہ بین بھیرا ٹھہر بھائی ٹھہر آدھا پیا وطن ٹر گئی نام کیا آئے گلیاں وچ ووترائے سال دیدھی کو چاکے تے دیکھے در دیوار مدینے دو حسرات دی دید آباد رہو ٹھہر بے ٹھہر میں بسم اللہ کرا شبیر بین دے کول کھڑو بی بی آدھی حسین ویر میں تیرے مشان دی آدھی بھائی والا او جوانا و شبیر 28 رجب بھین گل دینا لا کے رنے سید سجاد دی آمد ہوئیے آدھا ہے بابا وڈے پتران دے سامنے پیو روندے چنگے نہیں لگ دے روندہ کیوں ہے سید آدھا ہے سجاد بچڑا تیرا انجے حق بندہ سید آدھا ہے تو میرا وڈا پوترے میرے ہندو جہاد ایک چھوٹا جہاد ایک وڈا جہاد سید آدھا ہے تو میرا وڈا پوترے وڈا جہاد تیرے ذمہ چھوٹا جہاد میرے ذمہ آدھا ہے بابا وڈے جہاد نام رسا سید آدھا ہے وات جگر تے ہاتھ رکھ آدھا بابا رسا سید آدھا ہے بھیڑی نالوں وین پھوپیاں نالوں وین بدماشان دی بھیڑ ہوئے پتھران دی بارش ہوئے ٹرلان در رہنا لبدا ہوئے سجاد باندہ مٹی تے بہ گئی ہے رو کے آدھا بابا پاسکار جوے نبھی نباغ ہنسو آباد رہو میں بسم اللہ کرا ہون علی دی دی عقل مار کے آدھی شبیر پاسکار اے تا میرا شام دا سنگ دیئے اچھی رنی علی دی
بی بی آدھی ہے حسین ویر جلدی کار میں کنانے دی ذری تے گھن وانج او جوانا او ڈوے بین بھیرا نانے دی ذری تے آئے کھڑے سیدہ دنانا اٹھی دے غریب پوتر ٹریا ویندے نبی فرمایا ٹریا جو ویندے اگر میڈ دین تے اوکھی بن ونجے تا کیا دے سے سیدہ دنانا میں تیری شکلالا پوتر علی اکبر دے سا نبی فرمایا جواتی دین نہ بچے تا کیا دے سے سیدہ دنانا میں اپنا 6 مہینہ دلی اصغر حتاں تے کو ہے سا نبی فرمایا جواتی دین نہ بچے تا کیا دے سے سیدہ دنانا جندے آسرے دی لتھے میریاں بھیڑی وطنوں ٹریاں ویندیاں اون جوان دے بازو دے سا نبی فرمایا جواتی دین نہ بچے تا کیا دے سے او جوانا او شبیر فرمایا نانا ڈامی دی ڈھل دی دیگر تو پہلے سیدے سار دے سا نبی فرمایا جواتی دین نہ بچے تا کیا دے سے اس ٹائم اکبر دا بابا خاموش ہویا علی دی دھی اگے واد کے بھرا دے موڑے تے ہاتھ رکھا ہے رو کے آدھیے نانے نواک ہے تیڑا دین وادی نہ بچا دم بین دی چادر دے سا بی بی آدھیے بازار آمن دے میں نو اٹھ تو لان دے یا حسین یا حسین جی کرا میں بسم اللہ کرا اتھائی میں ایک وین سناونا چاہنا ان شبیر نانے دی قبر تے جھان پہ آئے تے رو کے آدھا نانا اٹھی دیکھ مجاور ٹرے وین دینی نانا تیرے نال میں ایک آخری گل کرنی ہے حلیے محمد دی قبر سید آدھا میڈا لال حکم کار شبیر نے تے رو کے آدھا ہے چھوٹے بالے بھیڑی نالے چھوٹے بالے بھیڑی نالے دیتا ہے ریت وطن چھوڑا قسمت پردیسی دی نہیں وچ وطن دے کپار دی جا ٹھہر بھئی ٹھہر جی کرا میں بسم اللہ کرا میں بسم اللہ کرا رو کے آدن قسمت پردیسی دی نہیں وچ وطن دے کپار دی جا قسمت پردیسی دی نہیں وچ وطن دے کپار مجلس میرے حصے دیو ایک وین میں اور پڑھنا سیدہ زینب میں تیرا نام لکھ بیٹھا لیکن میں بانی شریعت دا پترا آپ ہی بانی شریعت جتنی دیر تک تکو اجازت چاچا جایا نہ دے وے میں تکو نال نہیں گھن سکدا ان ٹر پئی علی دی دی بی بی آدھی شبیر جتنی دیر تسا دربار چو واپس نہ ہے میں در تے کھڑی رہی ہوں جتنی دیر تک میں اجازت گھن کے واپس ناما تو اتھائی کھڑا رہو ڈر پئی علی دی دی شاوری حویلی چاہیے او جوانا کیا ڈٹھاس جناب عبداللہ بستر بیماری تے ستے پیہان سجے کروٹ بدلی نے فرمایا نے آئے میری غیرت کھبے کروٹ بدلی نے فرمایا نے آئے میری غیرت روندی روندی علی دی دی مٹی تے بہ گئی ہے جناب عبداللہ دی پئیے دید تڑپ کے اٹھین رو کے آدن عباس دے جیندے مٹی تے بہ کے کیوں روندی ہے آباد رہو میں بسم اللہ کرا میں بسم اللہ کرا بی بی آدھی میرے غریب حیران نانے دی امت وطن تے نہیں رہن دین دی اجازت دے سید آدھا میں اجازت دے وندہ پابندہ جدہ تیدہ میدہ اکد ہوئی میرا چاچا لی میں کو وکھرا گھن گیا میں رو دیکھ کے آدھا عبداللہ تو ایر نہیں میں تو شرطہ منواوا سید آدھا اے میری او دھیے
جیڑی ساری زندگی میرے سامنے کدا نہیں آئی سیدہ منت کرے نا جدو میرا حسین وطن چھوڑے سیدہ میری دی کنال ونجر دی جازہ ضرور دے ہوئے آباد رہو میں بسم اللہ کرا سیدہ میں کو چاچے ایک اور وسیعت کی آئی میں کو چاچے دی اور گل یاد آئی ہے میری شاعر نے پوچھا ہے کیڑی سیدہ جنگ سفین تو اسی واپس والے کربلا دے ٹبیاں چو ساڑا گزر ہویا آئی سیدہ میں ڈٹھا ہے کہیں ویلے میرا چاچا اون ٹبے تے چاڑ کے روندہ کہیں ویلے اون ٹبے تے چاڑ کے روندہ میں پوچھے آئی چاچا اس جنگلے چ روندے کیوں پئے ہو رومن دی وجہ کیا ہے اتھے وین سونا وچا اتھے روندے کیوں ہو رومن دی وجہ کیا ہے سیدہ میرا چاچا رونا آئی تے رو کے آدھا واسطے رونا انہاں ٹبیاں ویچن تے عمران دا چمن لٹی سی سیدہ اتھے ٹکڑے تھی سن قاسم دے اکبر دا جگر کرمات ملی دیا دیا سیدہ اتھے ٹکڑے تھی سن قاسم دے اکبر دا جگر سیدہ لگ تیر ویسی میرے اصغر کو تے گال کلم شبیر دا تھی سی سیدہ لٹوا کے برکا امڑی دا اتھے آلیا پہرے سیدہ خیال رکھے تو بھرا دنال ویندی پئیے سیدہ میں کو پاک تھی گئے تیری چادر نہیں بچ دی ماتم حسین